جیڑی برات دا دولہ عبداللہ ہوئے تو دلہن آمنہ ہوئے براتی تے کو فرشتے ہی بن کے آئے ہون گے نکاح پڑھیا گیا نا پھر سے قبلہ پیاسف جی کاشف صاحب نبی پاک دی امی تے ابو دا نکاح پڑھیا گیا 3 دن برات مدینے رہی تے 3 دن دے بعد جدوں برات مدینے تو مکے وال ٹری تے سیدہ آمنہ دلہن بن کے مکے آ گئی آپ فرما دیا جدوں میں پہلی بار عبداللہ نو ویکھیا تے میں ویکھیا ایڈا سونا نوجوان کہہ رہے سن کہ آج سانو ملا شریف بھی سناؤ عظمت والدین بھی سناؤ میں انشاءاللہ میرا دل کردہ آج تو انہوں حضور دے ماں پیادی شان نہ سناؤں او ماں تے باپ جنہاں نے سانو ملاد والا رسول عطا فرمائے ہیں آج میں انہاں دی عظمت ارز کرام قرآن مجید فرقان حمیدی آیات بینات میں اسے ہی زمن دے اندر پڑھنے تشرف حاصل کیتا ان آیات بینات اللہ کریم نے اپنا تعارف فرمایا وَتَوَكَّلْ عَلَى الْعَزِيزِ الرَّحِيمِ فرمایا توکل کرو اس اللہ دی ذات جڑا عزیز بھی ہے تے رحیم بھی ہے پہچان بھی یہ بھی کہ الذی یراک حین تقوم فرمایا محبوب او رب جڑا ہر ویلے تینوں ویکھدا ہے تو جتھے بھی کھڑا ہوئے وَتَوَكَّلْ عَلَى الْعَزِيزِ الرَّحِيمِ الَّذِي يَرَاكَ حِينَ تَقُومُ وَتَقَلُّبَكَ فِي السَّاجِدِينَ فرمایا پھر تینوں ویکھدا ہے جدوں تو سجدہ کرنے والے جو دورہ کرنا ہے انہیں سجدہ کرنے والے کون نے تے دورہ کی چیزیں بعد مفسرین نے فرمایا کہ نبی کریم تہجد دی نماز ویلے مدینہ دی گلیاں چ پھر دے سن کہ میں ویکھاں کہ میرے صحابہ ستے نے یا میں انہوں جگراتے دی جڑی دولت دین واسطے آیا اے جاگ رہے نے پر جدو نبی کریم علیہ السلام نے مدینہ دی گلیاں چ پھرنا تے صحابہ تے قرآن پڑھن دی گلیاں چ انج آواز آندی سی جی میں شہد دی مکھیاں کٹھیاں ہو جاواں تے انہاں دے بھن بنامن دی آواز آندی ہے کیونکہ لگی والے دی آنکھ نہیں لگ دی اے رفیق تو تارے گندا رہو پردیس جنہ دے ماہی گئے او کرما مارے نہیں سوندے جنہ دی اکھ ماہی نہ لگ جائے پھر انہاں دی اکھ نہیں لگ دی تو صحابہ قرآن پڑھ دے نے تے نبی پاک گلیاں چ پھر کے انہاں دا قرآن سن دے نے اللہ نے فرمایا وَتَقَلُّبَكَ فِي السَّاجِدِينَ اجڑا تسی سجدہ کرنے والے چ دورہ کر دیو نا اجڑا گلیاں چ پھر دیو اللہ فرمایا میں تہانوں اس ویلے ویکھنا مگر حضرت ابن عباس رضی اللہ تعالی عنہما فرماتے ہیں اس آیت اے مطلب نہیں آپ ارشاد فرماتے ہیں کہ اس آیت دا مطلب ہے وَتَقَلُّبَكَ فِي السَّاجِدِينَ اللہ فرماتا کملی والیا میں تینوں سجدہ کرنے والے چ پھردا ویکھنا آپ فرماتے ہیں جدو اللہ نے آدم دے متھے چ محمد دا نور رکھیا اللہ فرماتا پہلا میں نے سجدہ آدم نے کیتا تے میں تینوں آدم دے متھے چ رکھ کے ویکھیا پھر تیرا نور پاک حضرت شیش کو لایا اللہ فرماتا میں تینوں اوتھے بھی ویکھدا رہیا تیرا نور ٹردا جدو حضرت نوح علیہ السلام کو لایا میں تینوں اوتھے بھی ویکھیا سونیا جدو تیرا نور ٹردا حضرت عبدالمطلب کو لایا میں اوتھے بھی تینوں ویکھدا رہیا جدو اپنے باپ عبداللہ دی پیشانی چ چمکیوں میں تینوں اوتھے بھی ویکھیا ہن آمنہ دی گودی وچ آ گیا میں تینوں ایتھے بھی پیا ویکھنا تو اس آیت مبارکہ چ لفظ ساجدین تو مراد نبی پاک دے والدین تے آپ دے آبا و اجداد نے آج بعد لوگ ایسے پیدا ہو گئے جنہاں اپنی تقریراں اور تحریراں چاہیا کہ نبی کریم علیہ السلام دے ماں باپ مسلمان نہیں معاذ اللہ علیہ باللہ نقل کفر نباشد انہوں نے آکھیا کہ نبی کریم علیہ السلام دے والدین نے چونکہ نبی کریم دا کلمہ نہیں پڑھیا وہ حضور دے بچپن چ فوت ہو گئے اس واسطے نبی کریم دے ماں باپ مسلمان نہیں وہ کہندے نے نبی پاک دے ماں باپ بتاں نو سجدہ کردے سن تے مشرکین سن فیصل آباد دے نوجوانوں سانگلا ہیل والیو لوگ کہندے نے نبی دے ماں پہ مشرکین سن تے قرآن کہندے ساجدین سن اللہ تے کہندہ وَتَقَلُّبَكَ فِي السَّاجِدِينَ سونے میں تینوں بھیج دا یوں نہ چریاں جڑے منوں سجدہ کر دے رہے نے آدم تو لے کے آمنہ تک میرے نبی دا نور جدے چ بھی پہنچیا اللہ فرمادا اس سجدہ میری ذات نو کر دے رہے نے میرے ملت دے نوجوانوں اللہ نے قرآن دی اس آیت چ اپنے محبوب دے ماں باپ نو جنتی بھی آکھیا تے ساجدین بھی آکھیا ہن اس آیت مبارکہ دا ذرا
تجزیہ کریے تے آئیے ذرا ادھے تے گفتگو کریے. اللہ نے پہچان کی کرائی. فرمایا الذی یراک حین تقوم. او تینوں ویکھدا ہے, تینوں ویکھدا ہے. او کنا کہ سونا ہوئے گا جنوں بناؤن والا کہندا ہے میں تینوں ہی ویکھدا رہنا. پہچان تے رب نے قرآن چ بڑی باری کرائی. ہن پڑھن قرآن, اللہ نے قرآن چ اپنی کیویں کیویں پہچانا کرائیاں تے ایتھے منفرد انداز کیوں رکھیا ہے. پڑھیے قرآن بھائی. سبحان اللہ آنکھوں کے نہ کوئی جوڑ کے رکھی سبحان اللہ میرے واسطے. اے بھائی آسف تے کاشف صاحب سارے بھائی بڑا پیار میرے نہ کر رہے تھے. او مینوں کہندے نے کہ بڑے سال ہو گئے سانو اڈیک دیاں تے بڑی کوشش کر کے دوستاں نوں سفارشاں ڈال کے پھر ٹائم لے آئے. میں اگے فیصل آباد جانا ہے, بڑی مرکزی محفل ہے. انہی سبحان اللہ دے دیو میرا فیصل آباد تک گزارا ہو جاوے. میں رات بہاول پور سا بڑا لمبا سفر کر کے واپس سیالکوٹ آیا ہوں تواڈے کول. پھر فیصل آباد, پھر صبح سیالکوٹ جمعہ پڑھانا ہے تو واپس پھر کدھرے نہ کدھرے سفر تے جانا ہے. کل کوٹ راڈا کشن, کل کوٹ راڈا کشن, یعنی دن رات سفر چ گزر جاندا ہے. یہ تواڈی سبحان اللہ جن میری تھکاوٹ اتارنی ہے تے میں تانوں مدینے چھڈ آنا ہے. جنہیں جنہیں ہاتھ نہیں نہ چکیا گوڑے چھڑ کے نال دے بیلی دا ہاتھ پکڑو, اچھا کر کے نہیں اچھی سبحان اللہ کھو کے مدینے آواز جاوے. واہ بھائی واہ, سٹیج والے تھوڑا اور اچھا بولے جے سبحان اللہ. پیر صاحب آمین فرمان, میری دعا قبول ہو جائے. یا اللہ جڑا اچھا جے سبحان اللہ فرمائے اگلے سال حج اپنے ابو نال کر کے آوے. ہن جڑا ایس تو اچھا بولے اگلا رمضان شریف اپنی امی نال مدینے گزار کے آوے. یا اللہ جڑا ایس تو اچھا بولے اج رات سوئیں تے خواب وچ کملی والا ہوئے تے تیرا کی جاندا جڑا ایس تو اچھا بولے انہوں جاگ دے محفل وچ کملی والے دا دیدار کرا دے. ہن کم ایتھے رکھیا جائے اور اچھا بولو سبحان اللہ. گلا خراب ہو جائے صبح لوگ پوچھن تیرے گلے نو کی ہویا, اکھی راتی ساڑھے چکے چ نبی پاک دا ملاد سی, میں سبحان اللہ کہندا رہا. اللہ نے ارشاد فرمایا تبارک الذی جعل فی السماء بروجا وجعل فیہا سراجا وقمرا منیرا. پروردگار نے ارشاد فرمایا بڑی برکت والی ہے میری ذات جنہیں آسمان بنائے, جنہیں آسمان دے اندر برج بنائے, جنہیں چن بنایا, سورج بنایا. فرمایا تبارک الذی جعل فی السماء بروجا وجعل فیہا سراجا وقمرا منیرا. اپنی پہچان کرا دیا فرمایا تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا. فرمایا بڑی برکت والی ہے میری ذات جنہیں اپنے محبوب تے فرق کرنے والی کتاب نازل فرمائی ہے. اپنی پہچان کرا دیا فرمایا تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر. فرمایا بڑی برکت والی ہے میری ذات جدی قدرت ہتھاں دے اندر ساری کائنات دے ملک نے, ہر چیز دیاں قدرتاں والا. اپنی پہچان کرا دیا فرمایا وتوکل علی العزیز الرحیم الذی یراک حین تقوم. اللہ نے فرمایا میری یہ بھی پہچان ہے میں آسمان بنائے, یہ بھی پہچان ہے میں برج بنائے, یہ بھی پہچان ہے میں آسمان دے اندر چند سورج بنایا, یہ بھی پہچان ہے میں برکت والا ہوں. فرمایا الذی یراک حین تقوم. فرمایا کملی والا میرے بندیانوں میری یہ بھی شان سنا دے. فرمایا میں او ربا جڑا ہر ویلے تیرے ول ویکھدا رہندا. فرمایا میں او ربا جڑا ہر ویلے. بسم اللہ بیٹھے اللہ تو انہوں جزائے خیر دے. فرمایا میں او ربا جڑا ہر ویلے تیرے مکھ ول ویکھدا رہندا ہے.
ساری دنیا رب وال ویکھے تے رب تکدا ہی تیرے ولے. او کنا کو سونا ہوئے گا جنوں بنان والا آکھے میں تینوں ہی ویکھدا رہنا. سونے تو انہیں بڑے بنائے, بڑے بنائے, یوسف ورگا سونا بھی بنایا. اے تسی کدے محفل وچ غور کر کے ویکھو انہاں ہزاراں دا اجتماع ہے. اس ہزاراں دے اجتماع چ تسی غور کرو تے ایک دی شکل دوسرے نال نہیں ملدی, دوسرے دی شکل تیسرے نال نہیں ملدی, تیسرے دی شکل چوتھے تے چوتھے دی شکل پنجویں نال نہیں ملدی. حالانکہ نک سارے دا ایک جگہ لگا ہے, اکھیاں دا مقام بھی ایک ہے, تھوڑی بھی سارے دی ایک جگہ ہے, پیشانی تے رخسار بھی ایک جگہ نے, تے جگہ بھی اتنی ہے. اتنی ایک گرہ جگہ انسان دا چہرہ ایک گرہ ہوندہ او دے ہاتھ دے مطابق. اتنے ادانے تے آئی ادانے تھارے اندے ایکو جگہ لگے نے, جگہ بھی نہیں بدلدا تے عذاب بھی نہیں بدلدا, تصویران بنائی جاندہ ہے, بنائی جاندہ ہے, بنائی جاندہ ہے, تے بناندہ بھی اینی جگہ بیچیے. پر ایسا مصورے هو الذی یصورکم فی الارحام کیف یشاء. عرباں بنا دیتے, عرباں موجود نے, خرباں جے آنے نے, پر ایسا تصویران بناندہ ہے ایک نو دوجے ورگا دوجے نو تیجے ورگا نہیں بناندہ. او سچی دسیو بلیر والیو, او جیڑا رب لوکاں نو ایک دوجے ورگا نہیں بناندہ, انہیں یار کوئی لوکاں ورگا ہی بنایا ہوئے گا. نہ یار کوئی لوکاں ورگا ہی بنایا ہوئے گا. اپنے یار دی باری آئی تھے ایڈا ہی سونا بنا دیتا, آپ بنا کے تھے آپ ہی کہندہ میں تے تکدہ ہی تیرے بار رہنا, میں تے ویکھدہ ہی تیرے بار رہنا. ایڈا سونا یار بنا کے بھیجے آؤ کہ حسینہ جمیلہ دم موڑ دیتا, حسینہ جمیلہ دم موڑ دیتا. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى. هو الذي يصوركم في الأرحام كيف يشاء, خلق السماوات والأرض بالحق وصوركم فأحسن صوركم وإليه المصير. لقد خلقنا الإنسان في أحسن تقويم فتبارك الله أحسن الخالقين. ترجمہ بندے حسینہ جمیلہ دم موڑ دیتا, حسینہ جمیلہ دم موڑ دیتا. محمد بنا کے قلم توڑ دیتا, محمد بنا کے قلم توڑ دیتا, قلم توڑ دیتا. محمد بنا کے قلم توڑ دیتا. اگر آپ فرماندہ سونے میں تینوں سجدہ کرنے والے جو ویکھدا رہنا. میری ملت دے نوجوانوں تسی دیہاتی آدمی ہو, میں بھی دیہاتی بندہ. سویرے بابا کوئی وڈیرا اپنے ڈیرے تو دودھ لے کے آوے نا, تے دودھ لے آکے مائی نو دے کے آکھے اے دودھ نو سنبھالو, تے او جڑے برتن وچ دودھ کاڑنا ہوندا نا, گرم کرنا ہوندا, جنوں پنجابی چ کاڑ نہیں کہندے نے. مائی اس برتن نو 10 واری کلمہ پڑھ پڑھ دھوندی ہے. تے بابا پوچھے نا نو کلمہ پڑھ کے کیوں دھونی ہے, تے ساڈیاں پنڈاں دیاں مائیاں کہندیاں نے دودھ رب دا نور ہوندا نا, انہوں جڑے برتن چ رکھنا انہوں ذرا پاک کر کے رکھاں. او یار پنڈ دی مائی نو پتہ ہے دودھ رب دا نور ہے, پانڈے چ رکھنا ہے, پاک کر کے رکھنا ہے, تے رب نو نہیں سی پتہ میں اپنا نور کیڑی ماں وچ رکھن لگا. آج میری تقریر تے انہیں سبحان اللہ کہنا جنہوں اپنی امی نال پیار ہے. جڑے نبی دے ماں پیاں دا ادب نہیں نہ کر دے, اے سمجھ لیا کرو او اپنے ماں پیاں دا بھی نہیں کر دے.
آ سنی ماواں دے پتر اپنے ماپیاں دا بھی کر دینے محمد دے ماپیاں دا بھی ادب کر دینے نبی دے ماں باپ دادا بوئی کرے گا جڑا اپنے دا بھی کرے گا یار مائی نو پتا دودھ رب دا نور ہے تے پانڈا صاف کر کے رکھنا ہے تے جتھے رب نے اپنا نور رکھیا ہوئے اس ماں تے باپ نو رب نے کنہ کو پاک پیدا کیتا ہوئے گا کون ہے دے والی صلی اللہ علیہ وسلم نے ایک دن پچھنے لگوائے جنہوں تسی کہندے ہو نا حجامہ آج کل حجامے دا بڑا رواج ہے کہ لوگ کرواندے نے کروانا بھی چاہیے انسان دے جسم میں بعض دفعہ اضافی خون پیدا ہو جاتا ہے زیادہ خون ضرورت تو زیادہ ہو جاتا ہے پچھلے زمانے چ لوگ جنگ کر دے سن تے جسم چ خون نکل جاتا سی زخماں دی وجہ تو ہن لوگاں دیاں خوراکاں اچھیاں نے مگر جسمانی حرکات تھوڑیاں نے اس واسطے خون زیادہ بن دے اور بیماری دا باعث بن دے انسان نو بلڈ پریشر شوگر دیگر بیماریاں ہو جاندی ہیں تو نبی پاک نے 1500 سال پہلے طریقہ دسیا کہ پچھنے لگوا کے وہ جسم دا اضافی خون جڑا ہوندا نکال لو تاکہ جسم تندرست رہے نبی پاک نے پچھنے لگوائے خون مبارک نکلیا ایک صحابی بیٹھے جنہ دا نام سی حضرت مالک بن سینان حضور نے بلا کے فرمایا اے میرے خون والا برتن لے جاؤ تے کسے ایسی جگہ رکھ کے آؤ جتھے کسے دی نظر نہ پوے ہن صحابی رسول خون رسول لے کے جا رہے 15 صدیاں گزر گئیاں آج بھی کوئی سید نظری آوے نا تے اسی او دے قدم چوم لینے ہیں کیوں ادھے ویچ نبی دا خون ہے او صحابی کتنا عظمت والا او جیڑا تلیاں تے محمد دا خون رکھ کے دے جاندے نالے دید کری جا رہے تھے نالے خوش ہو رہے تھوڑی دور گئے تے خیال آیا میں تے ایک خون مبارک کدھر رکھنا آیا سا تے کتھے رکھاں دائیں بائیں لیندہ چڑھدہ دکھن پہاڑ وکھیا تے خیال آیا ایڈی پاک جگہ ہے جتھے محمد دا خون رکھ کے جاواں ہن میرا دل کردہ میں تو نے تھے کپریت دی گل سناواں حضور غزالی زمان رحمت اللہ علیہ لکھ دینے کہ جدو اسرائیل میرے تے تیرے نبی دی روح مبارک نو لے کے گئے نا تے روح محمد نو جا کے تے اللہ دی بارگاہ چ عرض کی تھی یا اللہ اے روح مصطفیٰ کتھے رکھاں روحاں رکھن دے دو مقام نے ایک علیین ایک سجین علیین چ پاک روحاں تے سجین چ پلید روحاں رہندیاں اسرائیل نے عرض کی یا اللہ علیین تے محمد دے غلامہ دیاں روحاں نے سجین چ محمد دے دشمنہ دیاں روحاں نے اے روح محمد انہوں کتے رکھاں اللہ فرمایا اسرائیل میں کائنات چ ایڈی پاک جگہ بنائی نہیں جتھے محمد دی روح رکھی جائے تے عرض کی یا اللہ پھر انہوں کتے رکھاں اللہ فرمایا جتھوں لے کے آیا نا اتھا ہی رکھیا کائنات چ ایک کوئی وجود مصطفیٰ ہے جتھے روح محمد رہ سکتی ہے تو آ روح دا نکل جانا میرے نبی دی موت دی دلیل ہے تے روح دا پلٹ کے پھر واپس آ جانا میرے نبی دی حیات دی دلیل ہے اس آواز سے سننی کہندے نے تو زندہ ہے واللہ تو زندہ ہے واللہ میرے چشم عالم سے چھپ جانے والے ادھر اسرائیل نو خیال آیا روح محمد کتھے رکھنی ادھر صحابی نو خیال آیا خون محمد کتھے رکھنا کوئی جگہ نہ ملی نا تے اے انج کر کے میرے والے بیکھو صحابی نے اے انج نگاہ جھکائی اے اس طرح اے جڑے پیراں والے بیٹھے نے انہاں میری گل سمجھ جانی ہے تے بے مرشد نو سمجھ نہیں آونی پیر جی اے جدو کو مرید اپنے مرشد دی بارگاہ دے اندر کوئی پریشانی لے کے جائے نا تے پریشانی سن کے نا تے مرشد ایک باری انج ضرور کر دینا انج کیوں کر دینا میں توانوں دس چلے ہاں تسی کسی نو دسیا جنا تے سبحان اللہ گھر جا کے بولیو اے ہونے میں شعر پڑھے تو سن وال سبحان اللہ کر دینی ہے شعر بھی میں توانوں سنا کے جاواں گا جنی توانوں گنتی آوندی ہے نے مینوں شعر آوندے نے الحمدللہ قرآن دا میں حافظ ہاں پورا قرآن الحمدللہ آندا ہے حدیثاں جنیاں آکھو سرکار دو عالم دے صدقے مگر میں تو مزاج دی گفتگو کرنا چاہ رہا ہوں ماشاءاللہ اللہ انہوں سید آمینہ پاک دا صدقہ با حیات مقدرہ والی بختہ والی زندگی عطا فرمائے آمین
میری ملت دے نوجوانوں اے جدو مرشد کل جائیے نا تے آج کل تے ویسے مرشد دے بڑے منکر پیدا ہو گئے نا اے جڑے عمر چسی ہے نا جڑے میرے بیلی بیٹھے نے دائیں جدو اسی چھوٹے سا نا تے ماں باپ پتہ کی کر دے سن پتر جدو بولن دے قابل تھوڑا ٹرن پھرن دے قابل ہوندہ سی نا تے انہوں لے کے کسی اللہ والے دی بارگاہ چ جاندے سن تے کہندے سن حضور انہوں بیعت کرو ایدہ ایمان محفوظ کرو مرشد ایمان دا پہرے دار ہوندہ ہے میں تو ایک کو مثال سے ساری تقریر سمجھا جاواں اے مٹی دا ڈھیر پیا ہوئے نا مٹی دا ڈھیر وہ 2 سال بھی پیارے 100 سال پیارے 200 سال پیارے ہوئے تے ڈھیر دا ڈھیر ہی ہے تے جے کو لوگ کمیار گزر جائے تے مٹی نو نہ لے جائے تے پھر مٹی نو مٹی نہیں رہن دے گا یا تو دا پیالہ بنا دے گا یا دی ہانڈی بنا دے گا یا دا طباق بنا دے گا یا دی کنالی بنا دے گا یا سونا جا ظروف تے برتن بنا دے گا یہ دا مطلب مٹی پئی سی پئی رہن دی تے مٹی دی مٹی سی ہاتھ کاریگر دے لگے انہیں سونی جی شے بنا دیتی اور بندیا تیرا وجود بھی مٹی دا ہی بنے آئیں پیا رویں تے ڈھیر دا ڈھیری ہیں ہاتھ کاریگر دے لگ جائیں تے سونی جی شے بنا دیتی کسے کاریگر دے ہاتھ لگ کاریگر دے ہاتھ لگ تیرے وجود چو ساری گندگی نکال کے تیری کو چیز بنا دے وے مرشد اینجے پتہ کیوں کر دینے اے ویکھو اے گھراں کھڑکیاں لگی ہیں نا پتہ کیوں ایک تے ہوا گزرے نالے اندروں باہر ویکھیا جاوے تے باہروں اندر بھی ویکھیا جا سکے اللہ نے اس جہان دی کھڑکی انسان دا دل بنایا نہیں سمجھے اس جہان چاہ کھڑکی کھول لیے اللہ والے چھاتی ادھر مار دینے تے ویکھ ادھر لے دے انہوں نے کھڑکی کھول کے رکھی ساڑھی کھڑکی بند دے جھوٹ فریب حسد لالچ غیبت ساریاں بیماریاں دے پردے اساں کھڑکی تے پا کے انہوں بند کر دیتا ہے اللہ والے پردے جلا دے دے اٹھ جاندے نے پردے تے کھڑکی کھل جاندی ہے صحابی رسول نے بھی انج کر کے ویکھیا تے آکھیا عشق دے مفتیا نبی دا خونے نو کتے رکھ کے آواں اب میرے وال ویکھو عشق دے مفتی جڑا فتوی دیتا صحابی رسول نے برتن لگایا لباں دے نال جاؤ سویرے تو آڑے علاقے دے سارے علماء کو پوچھے خون پینا شریعت چے جائز ہے او کہن گے نہیں پر او پی گئے نوجوانوں جڑے ویلے خون پی کے نبی کریم دی بارگاہ دے اندر آئے نبی کریم علیہ السلام نے فرمایا میرا خون رکھے آیا ہے عرض کی دی کملی والیا اوتھے رکھے آیا کسے دی نظر نہیں پوے گی میرے آقا نے مسکرا کے فرمایا انج لگتا میرا خون پی آیا ہے عرض کی دی سنیا ایڈی پاک جگہ نہیں ملی جتھے نبی دا خون رکھے آیا میرے آقا نے فرمایا صحابہ کسے نے ٹردا پھردا جنتی دیکھنا ہے عرض کی دی کملی والیا بھی کھا دے فرمایا جنہیں دنیا دے جنتی دیکھنا ہے مالک بن سینان ویکھ لو عرض کی دی کملی والے دا کمال کی ہے فرمایا انہیں محمد دا خون پی لیا ہے جدیاں رگا چ نبی دا خون آ جائے او دیتے دوزخ دیا کہ حرام ہو جاندی ہے 119 والو خرب و جواب دیانے والو جدیاں رگا چ نبی دا خون آ جائے او دیتے دوزخ دیا کہ حرام ہے او ماں پیاں دی کی شان ہے جنہ دا خون محمدیاں رگاں وچ دوڑ دا اچھی بولو یار واہ ماشاءاللہ اللہ انہاں جوانیاں نے بے داغ رکھے ہو جڑیاں میرے نبی دے نور دے نعرے لگا دیا جیدے بیچ نبی دا خون چلا جائے ہو جانتی ہے تے جیدہ خون نبی چاہ جائے او ماں تے باپ دی کی آدمت ہو جنہ دے خون محمد دے وجود دی پرورش کی تھی اعلیٰ حضرت فرماتے نے خون خیر الرسول سے ہے جن کا خمیر ان کی بے لو ستینت پہ لاکھوں سلام اللہ کرے ساڑیاں نسلہ چلا قیامت تک حافظ قرآن پیدا کرے عالم دین پیدا کرے
ਤੁਹਾਡੇ ਪਿੰਡ 'ਚ ਕੋਈ ਇੱਕ ਹਾਫਜ਼ ਹੋ ਜੇ ਨਾ ਤੇ ਉਹਦਾ ਅੱਬਾ ਜੀ ਨਾ ਪੂਰੇ ਮੁਹੱਲੇ 'ਚ ਮਿਠਾਈ ਵੰਡਣਗੇ। ਕੋਈ ਪੁੱਛੇ ਮਿਠਾਈ ਕਾਦੀ ਤੇ ਉਹਨੇ ਕਹਿਣਾ ਮੇਰਾ ਪੁੱਤਰ ਨੇ ਕੁਰਾਨ ਹਿਫਜ਼ ਕੀਤਾ ਹੈ 3 ਸਾਲ 'ਚ। ਮੇਰੇ ਨਬੀ ਨੇ ਫਰਮਾਇਆ ਹਾਫਿਜ਼ ਕੁਰਾਨ ਦੇ ਮਾਂ ਬਾਪ ਦੇ ਸਿਰ ਉੱਤੇ ਅੱਲਾਹ ਇੰਜ ਦੇ ਨੂਰ ਦੇ ਤਾਜ ਪਾਵੇਗਾ ਕਿ ਨਬੀ ਵੇਖ ਕੇ ਕਿਆਮਤ ਨੂੰ ਪੁੱਛਣਗੇ ਯਾ ਅੱਲਾ ਇਹ ਕਿਹੜੇ ਨਬੀ ਨੇ। ਅੱਲਾਹ ਫਰਮਾਏਗਾ ਇਹ ਨਬੀ ਨਹੀਂ, ਇਹ ਹਾਫਿਜ਼ ਕੁਰਾਨ ਦੇ ਮਾਂ ਬਾਪ ਨੇ। ਉਹ ਬਲੇਰ ਵਾਲਿਓ ਸੱਚੀ ਦੱਸਿਓ, ਉਹ ਜਿਹੜਾ ਪੁੱਤਰ 3 ਸਾਲ 'ਚ ਕੁਰਾਨ ਹਿਫਜ਼ ਕਰੇ ਉਹਨੂੰ ਰੱਬ ਨੂਰ ਦੇ ਤਾਜ ਪਾਵੇ। ਉਸ ਅੰਮੀ ਤੇ ਅੱਬੂ ਨੂੰ ਰੱਬ ਕਿਵੇਂ ਦੇ ਤਾਜ ਪਾਵੇਗਾ ਉਹ ਜਿਹਦੇ ਪੁੱਤਰ ਦੇ ਸੀਨੇ ਤੇ 23 ਸਾਲ ਕੁਰਾਨ ਨਾਜ਼ਲ ਹੁੰਦਾ ਰਿਹਾ। ਲੋਕਾਂ ਦੇ ਬੱਚੇ ਹਾਫਿਜ਼ ਕੁਰਾਨ ਹੁੰਦੇ। ਓਏ ਕਮਲੀ ਵਾਲੇ ਦੀ ਅੰਮੀ ਸੈਯਦਾ ਆਮਿਨਾ ਤੇ ਅਬਦੁੱਲਾ ਦਾ ਪੁੱਤਰ ਉਹ ਜਿਹੜਾ ਹਾਫਿਜ਼ ਕੁਰਾਨ ਵੀ ਹੈ ਤੇ ਸਾਹਬੇ ਕੁਰਾਨ ਵੀ ਹੈ, ਜਿਹੜਾ ਸਾਹਬੇ ਕੁਰਾਨ ਵੀ ਹੈ। ਕੌਣ ਹੈ ਵਾਲੀ ਦੀ ਅੰਮੀ ਦਾ ਜ਼ਿਕਰ ਕੁਰਾਨ ਵਿੱਚ ਅੱਲਾਹ ने ਜਦੋਂ फरमाया ना, अल्लाह ने रिजात फरमाया अल्लज़ीना यत्तबिऊन अर्रसूल अन्नबिय्यल उम्मिय्यल्लज़ी यजिदूनहु मक्तूबन इनदहु फित्तौराति वल इंजील। हजरत मुफ्ती अहमद यार खनैनी गुजराती फरमाते हैं लफ्ज़ उम्मी दा मानी है, फरमाते हैं उम्मियों में जो निकले आओ उम दा मानी माँ है। अल्लाह ने फरमाया अन्नबी अल उम्मी, फरमाया यो नबी है जड़ा माँ वाला नबी है। अर्ज की दिया अल्लाह सारे नबी मामा वाले ने, ईसा दा बाप कोई नहीं माँ उन्हां दी भी है, सारे नबी मामा वाले ने। कमली वाले दी वारी आई फरमाया अन्नबी अल उम्मी, फरमाया ए माँ वाला नबी है। या अल्लाह इंज क्यों फरमा रहे हैं, फरमाया जिवें नबियां च मुहम्मद वर्गा नबी कोई नहीं, मामा विच आमिना वर्गी मां कोई। और क्या बोलो सुभान अल्लाह। मावा विच आमिना वर्गी मां कोई नहीं, ऐसी मां जिदा ना ही आमिना है। नौजवानों आमिना दे 3 माने ने। आमिना दा माना है अमन वाली, आमिना दा माना है अमानत वाली, आमिना दा माना है ईमान वाली। ते जिदा ना ही ईमान वाली है, जेड़ा ओदे ईमान विच शक करे ओदे ईमान दे पल्ले च की रह जांदा है। हजरत आमिना पाक मदीना तैयबा च पैदा होइयां। याद रखियो नबी पाक दे नानके मदीने, हजूर दे अबू जी दे नानके मदीने, हजूर दे दादा जी दे नानके भी मदीने। ए मदीना मेरे नबी दा खानदानी नानका घर। हिजरत तो बाद नबी पाक जेड़े हजरत अबू अयूब अंसारी दे मोहल्ले च आके रहे सन ना, ए बनु नज्जार मोहल्ला कहलांदा सी। ए नबी पाक दे दादा जान हजरत अब्दुल मुत्तलिब दा नानका मोहल्ला सी। हजरत अब्दुल मुत्तलिब नबी पाक दे दादा जी, इन्हां दी अम्मी जान दा नाम सी सलमा, यानी हुजूर दी पड़दादी जान। उन्हां दे पेके सन। तो नबी पाक हिजरत तो बाद अपने दादा जी दे नानके आए सन। गिरामी कदर हजरात, सैयदा आमिना पाक दे बचपन दा एक वाक़या किताबा च लिखिया है कि आप दे बचपन दे अंदर मदीने च एक औरत आंदी है जिहदा नाम है सौदा बिनते ज़हरा। रंग काला, अखियां नीलियां। इस औरत के मुतल्लक किताबा चाहता है कि जो पैदा हुई ये बाप ने इन्हों वेख्या नहीं कि कोई मनहूस बच्ची पैदा हुई। अपने गुलाम नु कह लगा इन्हों दफन करके आ। गुलाम कहता जो बच्ची नु मैं जिंदा दफन करने वास्ते कब्र खोदी ते मैं बच्ची नु कब्र च रख के जो मिट्टी डालन लगा ते हाथ गैबी तो आवाज आई ना मारी। ओ गुलाम कहता मैं दाएं बाएं देखा कोई इंसान नजरी ना आया, अपना वहम समझ के दोबारा दफन करन लगा। फिर आवाज आई ना मारी। कहता जदों तीसरी बारी दफन करन लगा ते आवाज आई ना मारी, नहीं पाली जांदी ते रख जा असी पाल लवांगे। ओ गुलाम कहता मैनू ख्याल आया कि बच्ची को नसीबा वाली है। ओ गुलाम इस बच्ची नु घर ले गया, इन्हू पाल के जवान किया। ये बच्ची जवान हो के अरब दी बहुत बड़ी आलिमा, फाजिला, काहिना, नजूमी औरत बनी कि हाथ दियां लकीरां वेख के तकदीरां दस देंदी है। कदे कदे मदीने आंदी है ते ऐलान हो जांदे लोगों अपने बच्चे लेके आओ ते तकदीरां पुछ लो। लोग बच्चों नु कितारा च लेके खलो जांदे, ये लोगों दे बच्चों दियां तकदीरां दस दी है। सीरत दियां किताबां चाहता एक दिन सैयदा आमिना अपनी सहेलियां दे अंदर खेल रही,
اچانک اعلان ہویا سودا بنت زرع آئی ہے سارے لوگ اپنے بچے لے کے قطاراں چ کھڑے ہو گئے سیدہ آمینہ پاک بھی قطار چ کھڑیاں ہو گئی جڑے ویلے سیدہ آمینہ دی واری آئی ہاتھ دیاں لکیراں ویکھ کے کہن لگی اے بچی کون ہے لوگوں نے آکھیا وہابی نبد مناف دی بیٹی آمینہ ہے کہن لگی ہادی النذیرہ او تلد النذیرہ کہن لگی میرا علم آخد ہے کہ بچی یا آپ نبی بنے گی یا کسے نبی دی ماں بنے یا کسے نبی دی ماں بنے گی سیدہ آمینہ نویر کے بچی لوگ آنکھ دینے آمینہ کسے نبی دی ماں بنے گی ادھر سیدہ آمینہ جوان ہو گئی ادھر نبی پاک دے ابا جی مکہ جوانے ہو گئے سرکار دے دادا جان فرما دینے ادھر رات میں کعبے دا طواف کر کے حتیم کعبہ چ لیٹ گیا ادھی رات ڈلی میری اکھ لگے گئی فرما دینے میرے خواب ایک سونا جا بابا آیا کہنے لگا عبدالمطلب جدو صبح جاگے جاویں اپنے پتر عبداللہ نو لے کے مدینے آ جاؤ اوتھے وہابی نبد مناف دی بیٹی آمینہ جوانے اپنے بیٹے دا رشتہ آمینہ دے نال کر کے آؤ فرما دینے میں پوچھیا بابا جی تسی کون ہو فرمایا میرا نام ابراہیم خلیل اللہ فرمایا میں جد الانبیاء ابراہیم خلیل اللہ نبی کریم دے دادا جان فرما دینے میں سویرے اٹھیا اپنے پتر عبداللہ نو لے کے مدینے آیا مکہ دے عمرہ رؤساء قریش دے سردار نال رہے فرما دینے مدینے آ کے نبی کریم دے نانا جی دا دروازہ کھڑکایا نبی کریم دے نانا جی باہر آئے دیکھیا عرب دے سردار آئے نے کعبے دے متولی آئے نے عرض کی دی لجپالا میرے بڑے نصیب نے کعبے دے متولی میرے گھرے آ گئے جڑے ویلے بڑی خدمت توازو کی تھی ادھی رات ویلے جدو مکی دے مدنی کٹھے بہ گئے نبی کریم دے نانا جی نے عرض کی دی لجپالا کدھر آئے ہو فرمایا میرا پتر عبداللہ ہے پورے عرب دے اندر ایڈا سونا نوجوان کوئی نہیں میں سنیا تیری بیٹی آمینہ جوان ہے اپنے پتر واسطے تیری بیٹی دا رشتہ لینے آیا ہوئی نبی کریم دے نانا جی نے عرض کی تھی لجپالا آمینہ آج بھی تو آڈی کل بھی تو آڈی نبی کریم دے دادا جی فرمان لگے بیٹیاں دے رشتے انج نہیں کری دیں لوگ نوجوان دا کردار پوچھ دینے لوگی کاروبار پوچھ دینے لوگ دا کردار دے خاندان پوچھ دینے پوچھیا بھی کچھ نہیں بیٹی دا رشتہ بھی پیا دینا ہے نبی کریم دے نانا جی نے عرض کی تھی لجپالا میں کیوں نہ بیٹی دا رشتہ دے وہاں جڑا بابا خواب جتوانوں ملیا ہے 8 دیاڑے گزرے او مینوں بھی ملیا اکھیا جڑا بابا توانوں ملیا او مینوں بھی ملیا پتہ چلیا کسے دا رشتہ پنڈ دا چودھری کراوے کسے دا رشتہ پنڈ دا کمی کراوے نبی پاک دی امی تے ابو دا رشتہ انہیں کرایا جڑا 70,000 نبیاں دا دادا لگ رہا ہے سنو میلاد کل چند چڑھ جانا انشاءاللہ کیا نصیب اس بندے دے ہو جنہوں کملی والے دا میلاد منونا نصیب ہو جاؤ انج کرو آج ہی اپنے بیڑیاں دے ہوتے تے بنیریاں دے ہوتے نبی پاک دے میلاد دے جھنڈے لگا لو سینیاں تے ایک میلاد شریف دا بیج لگاؤ روزانہ رات نو مغرب دی نماز دو بعد بیٹھ کے تے بچہ نو بٹھا کے نبی پاک تے درود پڑھیا کرو بچے پوچھن نا بوجی ایک کا دیا تیاریاں نے تے آکھیا جے اب بیٹا ساڑی عید آ رہی ہے ساڑی جے کوئی پوچھے نا عید کتھوں آ گئی عیداں تے دو ہی نے ایک وڈی تے ایک چھوٹی تے انہوں قرآن پڑھ کے سنائی آخی قرآن حضرت عیسیٰ علیہ السلام نے آخیا سی ربنا انزل علینا مائدۃ من السماء عیدا لأولنا وآخرنا وآیۃ من تکون لنا عیدا لأولنا وآخرنا عیسیٰ علیہ السلام نے آخیا سی یا اللہ ساڑھے تے آسمان تو کھانا اتار وہ دن ساڑھے اگلیاں پچھلیاں واسطے عید دا دن ہو جائے سچی دا سے جڑے دن آسمان تو کھانا اترے وہ دن عید دا ہو سکتا ہے جڑے دن کملی والا اترے وہ دن عید دا نہیں ہو سکتا اب بنیرے تے جھنڈا لگا ہوئے نا پی ٹی آئی دا
تے گزرن والے کہندے نے گھر والے پی ٹی آئی لے جھنڈا لگا ہوئے نا نون لیگ دا تے مسلم لیگ دا لوگ کہندے نے گھر والے مسلم لیگی نے جھنڈا لگا ہوئے نا پیپلز پارٹی دا تے لوگ کہندے نے ایک گھر والے پیپلز پارٹی دے نے تو جھنڈا ہی میلاد دا لا لے لوکی آکھنے کملی والے دے میلاد والے نے اپنی پہچان میلاد والا بنا لے جے کو تینوں میلادی آکھے تے پھر ناز کری سویرے چن چڑھنے کل رات تے ایک دوجے نو مبارکاں دیو جے کو پوچھے مبارک کتے لکھیے تے او بھی قرآن ہے چے اللہ فرماندہ وَبَشِّرِ الْمُؤْمِنِينَ بِأَنَّ لَهُم مِّنَ اللَّهِ فَضْلًا كَبِيرًا اللہ فرماندہ ایمان والیوں مبارک ہوئے تو آڈے کل میرا یار میرا فضل بن کے آگیا ہر ملاد ہر کم قرآن چ لکھے آئے جے کو پوچھے جشن منانا کتے بے جدو آئی نا قرآن دیواری تے اللہ نے فرمایا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ اللہ فرماندہ قرآن مومن آواز تے شفا بھی ہے تے رحمت بھی ہے رحمت للمومنین پر جدو آئی نا کملی والے دیواری فرمایا وما ارسلناک الا رحمت للعالمین قرآن رحمت للمومنین کملی والا رحمت للعالمین تے اے جدو 27ویں رات ہوندی ہے نا رمضان دی تے سارے جشن نزول قرآن مناندے نے او پڑھے لکھے نوجوانوں جڑا رحمت للمومنین ہے او دا جشن منانا جائز ہے تے جڑا رحمت للعالمین ہے او دا جشن منانا نہیں جائز یہ قرآن دا جشن منایا جا سکتا ہے تے صاحب قرآن دا بھی جشن منایا جا سکتا ہے کون ہے دیوالی صلی اللہ علیہ وسلم دا صبح میلاد منایا جے چن چڑھے نا جدوں میرا دل کر دے چن چڑھن دی کیفیت میں پیرے باہو کولو نہ پوچھ کے دیواں پہلے بے مرشدہ چپ روے جدہ مرشد مولا علی ہے او بندہ بولے سبحان اللہ جڑا جڑا ہاتھ نہیں نہ پہ چکدہ نال دا بیلی سہارا کراؤ میں نے پتہ لگے میں نبی پاک دے جھوندے جاگ دے نوکرہ چو بیٹھا یا اللہ جڑا اس تو کچھ سبحان اللہ فرمائے 5 وقت دا با جماعت نمازی ہو جاؤ یا اللہ جڑا اس تو اچھا سبحان اللہ فرمائے اپنی امین و امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلاوے کرے آربان دے سلطان نے فرمایا فرماتے نے چڑھوے چنا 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 چڑھوے چنا وے کریں رشنائی تارے ذکر کریں دے تیرا ہوں جتھے چنے اسا دا چڑھے دا اتھے قدر نہیں کچھ تیرا ہوں تیرے دے چن روزی چڑھے دیں سانو سجنا باجے ہنیرا پونج دیں پیچھے میں ایک جنم گوایا او یار ملے ایک پھیرا نبی پاک دے نانا جیڑی بارات دا زندہ بارات آمین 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 جیڑی بارات دا دولہ عبداللہ ہوئے تو دلہن آمینہ ہوئے باراتی تے کو فرشتے ہی بن کے آئے ہون گے نکاح پڑھے گیا نا پھر سے قبلہ پیاسے وجی کاشف صاحب
نبی پاک دی امی تے ابو دا نکاح پڑھیا گیا 3 دن برات مدینے رہی تے 3 دن دے بعد جدوں برات مدینے تو مکے وال ٹری تے سیدہ آمینہ دلہن بن کے مکے آ گئی آپ فرما دیا جدوں میں پہلی باری عبداللہ نو ویکھیا تے میں ویکھیا ایڈا سونا حضرت یوسف کڈے سونے سن پر مصر دے سونے حضرت عبداللہ او سن جڑے حجاز مقدس دے خوبصورت ترین انسان سن انہاں نو یوسف حجاز مقدس کیا جاتا سی حضرت عبداللہ انہاں دے بارے حضرت امام جلال الدین سیوطی فرماتے نے جس دن حضرت عبداللہ تے سیدہ آمنہ دا نکاح ہویا اس دن مکے دیاں 300 عورتاں اس دکھ نال مر گئیاں کہ میری شادی عبداللہ نال کیوں نہیں ہوئی تو سبحان اللہ ہی نہیں آکھیا اور یوسف پیچھے مصر دیاں بیبیاں انگلیاں کٹ لئیاں بھائی جی دے پیچھے مصر دیاں انگلیاں کٹ لینو سونا ہے تے جی دے پیچھے 300 عرب دیاں مر جانو کنہ کو سونا ہوئے گا وہ کنہ کو سونا ہوئے گا حضرت عبداللہ دی شادی جدو سیدہ آمنہ پاک نہ لوئی تے آپ انج بھی فرمان دے سن میں انج بھی سونا تے انج بھی سونا کسے پوچھیا انج کیویں سونے فرمایا ایک ہاشمیہ انج سونا ایک متھے چ محمد دا نور چمک دے انج سونا تو گرامی قدر حضرات شادی ہو گئی دن تے رات خوشیاں دے پر کاتب تقدیر نو کچھ ہو رہی منظور سے شادی نو 3 مہینے گزرے تے ادھر موت دا پیغام آ گیا حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ ملک شام تجارت دا قافلہ لے کے جا رہے آپ مدینے ٹھہرے تے آپ نو بخار ہو گیا اجی میں ساڑھے دور چ کرونا دی وبا پھیلی نا تو لوگ بخار نہ فوت ہو گئے اس دور چ بھی انج بخار دی وبا پھیل گئی تو لوگ فوت ہو گئے حضرت عبداللہ مدینے ٹھہرے تے آپ نو بھی اوہی بخار ہو گیا 25 سال دی جوانی نکاح تو 3 مہینے بعد حضرت عبداللہ دنیا تو فوت ہو گئے نانکے تے سسرال والے مدینے قبر بنا دیتی تے مکے پیغام بھیجیا جدو مکے پیغام آیا تے مکے دی گلیاں چ کوہرام مچ گیا کہ عرب دا یوسف چلا گیا جوان پتر وڈیرے پیوان دے جنازے چک دے پر جے کدے وڈیرے باپ نو جوان پتر دا جنازہ چکنا پہ جائے او باپ جوندہ ہی مر جاندے نبی پاک دے دادا جی وڈیری عمر چ جدو چھوٹے پتر دا وصال ہویا تے آپ دی کمر جھک گئی پر سارے مکے چ شور مچ گیا کہ آمینہ پاک نو کون دسے گا کہ تیرا عبداللہ ٹر گیا حضرت آمنہ ادھر انتظار کر رہی ہیں نوجوان ایک دن نبی کریم دے دادا جی روندیاں کرے آئے آکے سیدہ آمینہ دے سر سے ہاتھ رکھے آؤ ہاتھ کے فرمان لگے بیٹی آمینہ صبر کرنا آئی فرما دیا میرا کلیجہ میرے مونو یارے آؤ عرض کر دیا بابا جی قدر صبر کرنا ہے فرمایا آمینہ جی دیاں اڈیکاں کرنی ہے ساڑھا عبداللہ دنیا تو ٹر گیا آئی اس عبداللہ نے مڑ نہیں آنا سیدہ آمینہ چیخ مار کے بے ہوشے ہو گئی آؤ جدو ہوشے آیا آؤ دنیں بھی روندیاں رات بھی روندیاں انہیں آوازاں مار دیا نے عبداللہ کتنوں آ جاؤ اجت میں رج کے بیکھے آئی نہیں دنیں بھی روندیاں رات بھی روندیاں انہیں نیازہ فرما دینے ٹر گئے نے دل دار دلا دے آئے بدنوں چکے مہاراواں اجڑی بستی نظری آوے ایک گنڈ دیتی جدیاراں سیدہ آمینہ دن بھی روندیاں رات بھی روندیاں نبی کریم دے دادا جی نے کہ رات روندیاں ویکھ لے آئے ادھی رات ویلے روندیاں کعبے دے اندر آ گئے کعبے دے پردے پھڑ کے عرض کر دینے کعبے والے آؤ میرے 10 پتراں چلا اللہ ٹر گیا ہے عرض کی تھی یا اللہ وڈیرا ہو گیا صبر کر جاواں گیا یا اللہ آمینہ جوان ہے روندی ویکھی نہیں جاندی عرض کی تھی یا اللہ آمینہ نو ایک پتر دے دے او دیاں بھی اکیاں ٹھنڈیاں ہو جاؤ
رون میرے دل نو بھی سکون آ جائے کعبے جو آواز آئی رونا تو تے دعا دلاں دا سکون پیا منگنا ہے اساں آمینہ نو پتر دینا ہے جیڑا دعا جہانا دا سکون ہوئے گا ادھر سیدہ آمینہ فرما دیاں رجب دے مہینے دی جمعے دی رات فرما دیاں ادھی رات ویلے روندیاں آنکھ لگے گئی ایک سونا جا بابا میرے خواب دے اندر آیا کہنے لگا بیٹی آمینہ رویا نہ کر فرما دیاں بابا میرا عبداللہ بھی چھڑ گیا بابا کہنے لگا بیٹی رونا میں تینوں مبارک دینا محمدی ماں بننا والی ہیں فرما دیا میں پوچھیا بابا جی تسی کون ہو فرمایا بیٹی لوکی میں نو آدم آخ دینے فرما دیا بابا تے چلا گیا میں سویرے اٹھ کے اپنے بیڑے چے پھرنی آؤ فرما دیا جڑے پتھر تے قدم رکھنی آؤ او پتھر میں نو چبدا ہی نہیں فرما دیا پگل کے موم بن جاندہ آئے فرما دیا ہو رہا جب پتھرانوں کی ہو گیا ایک نکا جب پتھر بول کے کہن لگا آمینہ حیران نہ ہو اجے تے اسی پہ پگلنے آؤ سونا یا لین دے پڑے آؤ پگل جانا سونا یا لین دے بڑے پگل جانا ہے پھر بڑے پگل گئے امام جلال الدین سیوطی فرماتے ہیں کہ ابو جال نے ایک دن کعبے دے دروازے دے سامنے ایک کنواں کھودیا کہ محمد تہجد پڑھنا ون گئے تے بیچ ڈگ پہن گئے پر وہ شمع کیا بجھے جسے روشن خدا کرے کملی والے جدو او سکومے دے قریب آئے تھے جبریل نے میرے نبی دا دامن پکڑ کے نہ تے آکھا کملی والے ذرا ادھروں ہو کے گزرو میرے نبی انج گزر گئے 8 دن حضور گزر گئے 8ویں دن وچ آپ ابو جال ڈگ پیا برادری انہوں کڈن واسطے کٹھی ہوئی تو انہوں نے انج کر کے ہاتھ نیواں کیتا جنہ ہاتھ نیواں کر دینے انہیں کنواں نیواں ہو جاتا ہے انہوں لمبا جا رسا سٹیا وہ جتنا لمبا رسا سی نا انہیں کنواں بھی گہرا ہو گیا ایک چودھری بول کے کہنے لگا مڈیو رسا ذرا لمبا جا لے آؤ نیچے تو ابو جال بول کے کہنے لگا نہ لے آیا جائے او نہ ہوئے کنواں گہرا ہو جائے میں زمین دی پتالے چی نہ ٹر جاؤں تے برادری کہنے لگی چودھری صاحب کی میں کڑ گئے کہنے لگا جب میں نو کڑنا جائے تے جاؤ کہ محمد نو بلا کے لے آؤ امام جلال الدین سیوطی انیس الجلی سے لکھ دے کملی والے نو پیغام بھیجیا کہ ذرا آئے میرے نبی دی رحمت میں صدقے جاؤں میرے نبی آگے انج کر کے ہاتھ نیمہ کیتا تے ابو جال نے چوکے بار کڑیا علامہ سیوطی یہ تڑپ کے کہندے نے وہ کملی والے دے غلامہ جیڑا نبی ابو جال ورگے دشمن نو کھوچ نہیں رہن دیندہ غلامہ نو دوزخ چ کدوں رہن دے لگا او کو غلامہ نو دوزخ چ رہن دے گا بڑے پگل گئے ابو جال ورگے بھی پگل گئے ابو لہب ورگے اتبا اتبا ورگے پتھر ثم قصد قلوبکم من بعد ذالکا فہی کل حجارت او اشد قصبا او جڑے پتھرانو رو سخت دل سان محمد نو بے کے او بھی پگل گئے میرا ایمان کہندہ پتھر پگل کے کہندے ہون گئے او نبی ہون والے او پتھران تو کلمے پڑا جان دائے سکیاں کھجورا اگا جان دائے او پتھران تو کلمے پڑا جان دائے تے سکیاں کھجورا ساری تقریر چ نہیں چھڑیا تے تسی بھی نہیں چھڑے جدا کھائیے او دا گائیے جڑا کمائی تے پلدا ہاتھ نیواں رکھے جدا لنگر مدینے ہوندا اے انج کر کے ہاتھ کھڑے انج اس طرح ایتھے ہی رکھیو میں ویکھنا کنے نہیں بلا کھڑے کی پٹھ پاوے او سونا جڑا کناں نو کھاوے تے پٹھ پاوے او زبان جڑی کملی والے دی نعت ہی نہ پڑھے ہن ایتھے یاد رکھے اکھیاں بند کر لو مل کے سارے میرے نال پڑھیے او پتھراں تو کلمے پڑا جان دائے
سکیاں کھجورا اگا جاندا ہے او پتھراں تو کلمے پڑا جاندا ہے تے سکیاں کھجورا اگا جاندا ہے اوڈ بیڑے ترا جاندا ہے اوڈ بیڑے ترا جاندا ہے اوڈ بیڑے ترا جاندا ہے ویکھی قیامت دن اوڈ بیڑے ترا جاندا ہے کہ گنگیاں تھی گلاں کرا جاندا ہے او گنگیاں تھی گلاں کرا جاندا ہے او ڈبے ہوئے بیڑے ترا جاندا ہے تے پتھراں تو کلمے پڑا